بسم الله الرحمن الرحيم بڑی محبت کے ساتھ سماعت فرمائیے ذرا میں نے کیا لکھا ہے اللہ اللہ جامعہ محمدیہ ادارہ علی شان جامعہ محمدیہ ادارہ علی شان جامعہ محمدیہ ادارہ علی شان پڑھ دے نے طلبہ حدیث تے قرآن جامعہ محمدیہ ادارہ علی شان جامعہ محمدیہ ادارہ علی شان جامعہ دے وچ اج جلسہ پیارا اے جامعہ دے وچ اج جلسہ پیارا اے دوروں دوروں لوگ آئے اج بھی نظارہ اے دوروں دوروں لوگ آئے اج بھی نظارہ اے ہر پاسے دس دی عوام ہی عوام جامعہ محمدیہ ادارہ علی شان او جامعہ محمدیہ ادارہ علی شان اس علاقے دی عظیم درسگاہ اس علاقے دی عظیم درسگاہ اس درسگاہ اتے راضی او الہ اس درسگاہ اتے راضی او الہ رحمت کر سونا رب مہربان جامعہ محمدیہ ادارہ علی شان او جامعہ محمدیہ ادارہ علی شان جامعہ دے بانی قاری عبدالوکیل رحمت اللہ علیہ جامعہ دے بانی قاری عبدالوکیل جامعہ دے بانی قاری عبدالوکیل سونے رب اگے میری یارو اے اپیل سونے رب اگے لوگو میری اے اپیل رحمت کرے اونا اتے رب رحمان جامعہ محمدیہ ادارہ علی شان او جامعہ محمدیہ محمدیہ ادارہ علی شان جامعہ دے استاد سانو بڑے ہی پیارے نے جتنے نے اللہ سب دیا زندگیاں دراز فرمائے جامعہ دے استاد سانو بڑے ہی پیارے نے قاری عامر صدیقی ساڈی اکھیاں دے تارے نے قاری عامر صدیقی ساڈی اکھیاں دے تارے نے جرنل سیکٹری ایل بی سی او تو فورس پاکستان جامعہ محمدیہ ادارہ علی شان او جامعہ محمدیہ ادارہ علی شان پڑھ دے نے طلبہ حدیث تے قرآن جامعہ محمدیہ ادارہ علی شان آخری دو جملے تے میرا سلام ہے ابن وکیل صحابہ برادر اکبر قاری مدثر لکھاؤ الحفیظ صاحب قاری عبدالحفیظ صاحب دے بیٹے میرے بھائی جان تشریف فرما دیگر خطبہ تشریف فرما میں پھر توحید دا پیغام دینا چاہنا تے توانوں بیدار کرنا چاہنا توجہ کیجئے خانپور ٹورا والے ہو اللہ اللہ میں اشارہ کرنا ہے ہر بندے نے محبت میں بول کے کہنے اللہ کہ دسو سارے جگن بنان والا کون ہے نا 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 جتنا مجمع اتنی آواز نہیں باہر تک جناب پوری دنیا تے لائیو جلسہ چل رہے ہیں ہاتھ اٹھا کے جدہ عقید ہے جگنو بنان والا اللہ ہے اے جلسہ سجان والا اللہ ہے رونکا لگان والا اللہ ہے وہ بولے گا دسو سارے جگنو بنان والا کون ہے اور دسو سارے جگنو بنان والا کون ہے اور وکھو وکھ صورتاں وکھو وکھ صورتاں سجان والا کون ہے دسو سارے جگنو بنان والا کون ہے دسو سارے جگنو بنان والا کون ہے کہ لگی سی پیاس اسماعیل ننی جان سی لگی سی پیاس اسماعیل ننی جان سی صفا مروہ تے دھوڑی مائی پریشان سی پیرا تھلو اہل حدیثوں گج کے بولنے تھلو چشمے چلان والا کون ہے اوئے دسو سارے جگنو بنان والا کون ہے آواز کیوں نہیں آ رہی جڑا رب نو داتا من دے او جڑا رب نو مشکل کشا من دے جڑا رب نو حاجت روا من دے او میں نہیں جے ویندا رب ویندا جے اللہ دی
रजा वास्ते एक बार अपनी अपनी जगह तो उठ के अल्लाह की तौहीद की गवाही दियो। जरा रब नाता मन दे, जरा अल्लाह मुश्किल कुशा मन दे, तो आवाज लाहौर तक जानी चाहिए है। वो लोगों पता चल जाए असल में दाता इंसान नहीं, दाता रहमान है। मैं इशारा करने उठ के जवाब देने अल्लाह ओए दसो सारे जग न बनान वाला कौन है। तकबीर, हाथ लहरा के, हाथ लहरा के, सलमान रब्बानी साहब बैठना नहीं जब तक मैं ना कहूं मैं नहीं मैं रब मैं उठ जाओ उठ जाओ। ओए दसो सारे जग नु बनान वाला कौन है। आखरी पैगाम नोट कीजिए, जदों मैं कहूं उदो बहना जे अल्लाह अल्लाह रब्बानी उत्ते यारो रब बड़ा मेहरबान है। राती मुल्तान ओ राती मो रब्बानी उत्ते रब यारो बड़ा मेहरबान है। करदा है हर जगह हक दा ऐलान है। राती सी मुल्तान अज जामिया मुहम्मदिया खानपुर कटोरे पुचान वाला को